فبأي آلاء ربكما تكذبان تے تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹلے سو سنفرغ لکم ایھا الثقلان اے دو وزندار مخلوقو اساں ان قریب تواڈے حساب واسطے متوجہ ہون والے ہیں فبأي آلاء ربكما تكذبان ہن دسو تے تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان اے جنات انساناں دے گروہ اگر تواڈے چ اے بل بوتا ہے کہ تساں آسمان تے زمین دی حدود پار کر سکدے وے تا پار نکل ونجو تساں ایک زبردست طاقت دے بغیر پار نوے نکل سکدے فبأي آلاء ربكما تكذبان تے تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران تواڈے تے بھا دے انگارے اور دھواں چھوڑ دیتا ویسی تول تساں مقابلہ نہ کر سنگ سو فبأي آلاء ربكما تكذبان تے تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو فَإِذَا انشقت السماء فكانت وردة كالدهان ول او وقت آسی جولے آسمان پھٹ پوزی تے لال چمڑے دی طرح سرخ گلاب بن ویسی فبأي آلاء ربكما تكذبان تے تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو فَيَوْمَئِذٍ لَا يُسْأَلُ عَنْ ذَنبِهِ إِنسٌ وَلَا جَانٌّ والہوڑے نہ کہیں انسان کلوں دے گناہ دے بارے پوچھا ویسی تے نہ کہیں جن کلوں فبأي آلاء ربكما تكذبان تے تساں دوویں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو